نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات عظیم محتشم، اللہ رب العزت دا بیش بہا شکر و فضل ہے۔ اللہ پاک نے اپنے گھر حاضری اور باجماعت نماز ادا کرنے دی توفیق عطا فرمائی۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ پاک نے ارشاد فرمایا، والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاة وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لهم عقبی الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وازواجهم وذریاتهم والملائکۃ يدخلون علیہم من کل باب سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ 13واں سپارہ سورہ رعد دی چند آیات تواڈے سامنے بیان کیتیاں نے۔ اللہ پاک ارشاد فرماندے نے، او جنہاں نے صبر کیتا، مصیبت، تکلیف، دکھ، پریشانی دے عالم دے اندر او لوگ جنہاں نے صبر اختیار کیتا اس واسطے کہ اپنے رب دی رضا چاہندے سن، کہ صبر وچ اللہ دی رضا ہے، رب نو راضی کرنے واسطے انہوں نے صبر کیتا اور نماز قائم رکھی، ساڈے دتے وچوں ساڈی راہ وچ خرچ کردے رہے، کچھ ظاہری طور تے کچھ چھپا کے وہ خرچ کردے رہے، برائی دے بدلے بھلائی کر کے ٹال دے رہے، کسی نے انہاں نال ماڑا کیتا ہے، برا کیتا ہے، او دے بدلے پھر بھی وہ اچھائی کردے سن۔ انہاں واسطے پچھلے گھر دا نفع ہے، رنے دے باغ جنہاں وچ او داخل ہون دے، اور جو لائق ہون انہاں دے باپ دادا اور بیویاں وچوں اولاد وچوں، اور فرشتے ہر دروازے تے انہاں نوں کہن دے کہ سلامتی ہوے تواڈے تے، اے تواڈے صبر دا بدلہ ہے، پچھلا گھر کیا خوبی انہاں نوں عطا کیتا گیا ہے۔ اچھا، اس آیت مقدسہ دے اندر نا اللہ پاک نے اترائے آیات بینات تواڈے سامنے تلاوت کیتیاں سن۔ اللہ پاک نے جڑا اس آیت دا مفہوم بیان کیتا ہے نا، وہ یہ ہے کہ جڑے لوگ صبر اختیار کردے نے، بے صبرے نہیں ہوندے، واویلا نہیں مچاندے، رزق دی تنگی آ جائے تے شور نہیں مچاندے، رونا پٹنا نہیں کردے ہوئے مر گئے ساڈے کول تے ہے ہی ککھ نہیں، یا دوسرا بندہ زیادتی کر لے، غلطی کر لے، او دے نال ماڑا چنگا او دے نال بول لوے، کر لوے، نقصان کر لے، اے او دے بدلے وچ او دا نقصان نہیں کردے، او دے بدلے وچ او دے نال زیادتی نہیں کردے، بلکہ زیادتی دا بدلہ اچھائی نال دیندے نے، برائی دا بدلہ نیکی نال دیندے نے۔ انہاں واسطے فرمایا گھر نے، گھر کیڑا؟ جنت دا گھر، انہاں واسطے جنت دا ٹھکانہ ہے۔ اچھا، علماء کرام ہمیشہ ہی بیان فرماندے نے کہ جنت اللہ دے فضل تو علاوہ نہیں ملدی، اے دے اندر کوئی شک نہیں، اللہ دا فضل ہر حال وچ ہونا ضروری ہے، لیکن فضل دے نال نال اللہ پاک نے یہ بھی فرمایا نا، اس آیت دے اندر اللہ پاک نے فرمایا کہ یہ بدلہ ہے انہاں دے صبر دا، جڑا وہ صبر کردے سن۔ فرشتے بھی انہاں واسطے کہن دے کہ تواڈے تے سلامتی ہے، آؤ تواڈے تے سلامتی ہوے، اور یہ جو کچھ تانوں دتا گیا ہے یہ تواڈے صبر دا بدلہ ہے۔ اللہ دا فضل ہر حال وچ لازم ہے، اللہ دے فضل تو بغیر چارہ کوئی نہیں، لیکن ادا مطلب یہ نہیں کہ انسان اعمال چھڈ دے، انسان نیکی کرنا چھڈ دے، انسان برے راہ تے چلدا رہے، اللہ دی نافرمانی کردا رہے تے پھر آکھے دا اللہ دا فضل ہویا تے جنت جان دے، نہ ہویا تے نہ جان دے۔ اعمال بڑی شے نے، اعمال کرو، اعمال کرنے تو بعد پھر اللہ دے فضل دی امید رکھو، یعنی تواڈے ذمہ نیکی ہے، نیکی کردے رہو، نیکی کرنے تو بعد پھر اللہ دا فضل تسی منگو۔ نماز پڑھو، نماز پڑھنے تو بعد اللہ دا فضل منگو، اے نہیں بھی نماز پڑھ کے آکھو میں بڑا نیک کام کیتا ہے تو میری جان چھٹ جائے دی، چھٹکارا ہو جائے دا، نہیں، نمازاں تے چھٹکارا نہیں ہوئے دا، یہ نمازاں پڑھنیاں ضروری نے، فرض نے، انہاں دا جواب بھی ہوئے دا، سوال بھی ہوئے دا، جواب بھی دینا پوے دا، روزے رکھنا ضروری ہے، اس طرح باقی اعمال نے، او اعمال انسان دے وس وچ نے، او لازمی کرے۔ نیک اعمال کرنے تو بعد انہاں نیکیاں تے اترائے نہ، انہاں تے آکڑ نہ بخائے کہ میں بڑا نیک بندہ، میں بڑے چنگے کام کر لیں، نہیں، نیکی کرنے تو بعد پھر عاجزی اختیار کرے کہ مالک
میرے وس وچ سی میں نیکی کیتی ہن تیرے فضل دی تلاش ہے ہن تو مہربانی فرما تے پھر اللہ پاک اپنے فضل نال اس نوں معافی عطا کرے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن دی مثال اس کھیتی دی طرح ہے جس نوں ہواواں ہلاندیاں رہندیاں نے، یعنی جدوں ہوا جلدی ہے نا تے کھیتی اس ہوا دی وجہ تو لہلہاندی ہے، بڑا خوبصورت منظر نظارہ پیش کردی ہے۔ اور فرمایا کہ مومن واسطے کھیتی دی مثال ہے، اور مومن اگر آفات وچ مبتلا رہے تے اے او دے واسطے بہتر ہے۔ اور اگر منافق، سرکار نے فرمایا منافق دی کی مثال ہے، فرمایا او سنوبر دے درخت دی طرح ہے، حالانکہ سنوبر دا درخت عام درختاں نالوں قیمتی ہے، لیکن او دے اندر ایک برائی پتہ کیڑی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمان مطابق وہ کٹنے تک ہلدا نہیں، یعنی ہوا آئے نا تے ہوا اس تے اثر کو نہیں کردی، ہوا اس نے ہلاندی جلاندی نہیں، وہ بالکل سپاٹ بے جان کھلوتا رہندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ منافق دی مثال انج ہے جس طرح سروبر دا درخت کھلوتا رہندا ہے نا، ہوا اس نوں ہلاندی جلاندی نہیں، اودی خوبصورتی نہیں بناندی، اودی او مثال ہے۔ اور مومن دی مثال کھیتی دی طرح ہے کہ جس نوں ہوا آ جائے تے لہلہاندی ہے، خوبصورت نظارہ پیش کردی ہے۔ اور سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ نے اپنے نبی عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ اے عیسیٰ تیرے بعد میں ایک امت بھیجنے والا ہوں، یعنی اے امت جہدے اسی موجود ہاں، سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دی امت محمدیہ۔ اللہ نے فرمایا کہ اے عیسیٰ میں تواڈے بعد ایک امت بھیجنے والا ہوں، تے انہاں دی کیفیت حال کی ہوے دا اللہ پاک نے ارشاد فرمایا کہ او انج دے ہون دے، او امت اس طرح دی ہوے دی کہ اگر انہاں نوں کوئی شے ناپسندیدہ مل گئی، جڑی شے انہاں نوں پسند نہیں، محبوب نہیں، چنگی نہیں لگدی، او انہاں نوں مل گئی پھر بھی اس تے شکر کرن دے۔ اور اگر کوئی شے اگر انہاں نوں پسندیدہ مل گئی تے شکر کرن دے، اگر ناپسندیدہ ملی تے ناگواری دا اظہار نہیں کردے، یعنی جڑی شے محبوب پسند او لب گئی اس نو عطا کر دیتی تو بڑا شکر کرن دے، آکھن دے یا اللہ تیرا شکر ہے کہ تو سانو اے نعمت عطا فرمائی ہے، اولاد ملے دی تو آکھن دے یا اللہ تیرا شکر ہے اولاد دیتی ہے، بیوی اچھی مل گئی تو آکھن دے یا اللہ تیرا شکر ہے، مکان اچھا مل گیا، دکان اچھی مل گئی، کاروبار اچھا مل گیا، یعنی جو بھی نعمت عطا کیتی وہ ہر نعمت تے شکر کرن دے کہ یا اللہ اے تیرا فضل ہے، اے میرا کمال نہیں۔ اور اگر کوئی شے او لب گئی جڑی او عطا کیتی جڑی انہاں نوں پسند نہیں سی، ناگوار گزردی سی، تے فرمایا ہن او ناشکری نہیں کردے، او بے صبری نہیں کردے، ہن اس بات تے صبر کرن دے۔ اور فرمایا کہ او اس بات تے ثواب دی امید رکھدے ہیں، صبر کرن دے۔ اور سرکار نے فرمایا، اللہ نے فرمایا حالانکہ انہاں دے کول نہ تے علم ہوے دا نہ حلم ہوے دا، یہ دو چیزاں انہاں کول نہیں ہون دیاں، یعنی علم بھی نہ ہوے دا، حلم بھی نہ ہوے دا۔ علم تو مراد وہ جان دے نہ ہون دے، ساڈے وچ بہت سارے لوگ نے جڑے علم تو نہ بلد نے، اور بہت سارے لوگ نے جنہاں نوں حلم دی طاقت اللہ پاک نے عطا نہیں فرمائی، لیکن او دے باوجود نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او بے صبری بھی نہ کرن دے، نہ شکری بھی نہ کرن دے۔ سرکار نے فرمایا عیسیٰ علیہ السلام اس گل تے بڑے حیران نے بھی علم بھی کوئی نہیں، صبر بھی کوئی، علم بھی کوئی نہیں، تے پھر وہ انج کس طرح کر لین دے؟ یہ سوال اللہ دی بارگاہ عیسیٰ علیہ السلام نے کیتا، یا اللہ علم بھی کوئی نہیں، علم بھی کوئی نہیں، تے پھر وہ انج کرن دے کس طرح؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اللہ نے فرمایا کہ میں اپنے خزانے وچ انہاں نوں علم اور حلم عطا کرنا، یعنی جو میرے کول ہے میں اپنی خاص نعمت نال انہاں نوں عطا کرنا، بظاہر انہاں کول علم حلم نہ ہوے دا، لیکن میری انہاں تے مہربانی ہوے دی، میرا انہاں تے فضل ہوے دا، اس دی اودی وجہ تو او لوگ صبر بھی کرن دے تے میرا شکر بھی ادا کرن دے۔ اے امت اللہ نو کتنی محبوب ہے کہ اس امت دے آن تو پہلو اللہ پاک دیگر انبیاء نو اس امت دی خصوصیات بیان کردے رہے، تے ایڈی امت اچھی، اس پیارے محبوب دی امت، تے امت دا اے حال ہوئے کہ مسجد جان لگیاں بھی ہزار بار سوچے کہ ان مسیتی جان دے وضو بھی کرنا پوے دا، ٹھنڈ بھی بڑی ہے، اتنے مولوی صاحب بھی ساڑھے 20 منٹ لے جان دے، ضائع کرن دے، تے اے امت پھر سوچے
کہ اللہ اتنی محبوب اور امت اعمال دے حوالے نال کس طرف جا رہی ہے. اللہ رب العزت دی بارگاہ دے دعا التجا ہے کہ اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے. مالک سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے.